حضرات قرآن دے اندر اگر اسی غور کریے تے ایک نہیں دو نہیں جناب قرآن دا اگر تسی 7 حصے کرو قرآن دے 7 حصیاں دے وچوں جناب تانوں قرآن دا کم از کم 7واں حصہ ایسا ملے گا کہ 7ویں حصے دے اندر جڑیاں قرآن دیاں آیتاں نے رب کائنات نے لوکاں نوں فکر آخرت لائیے رب کائنات نے لوکاں نوں قیامت دے بارے دسیا دوزخ دے بارے دسیا عذاب دے بارے دسیا فکر آخرت دے بارے نال دسیا بندہ اوہی ہے چنگا کہ جناب جڑا اللہ پاک دے دسی ہوئی گل دے مطابق عمل کرے بندہ چنگا ہوئی ہے تے جڑا اس تو ہٹ کے اپنا ہی راہ کڈے یا جناب کبھی کل کہنے ویکھی آج ہی جو ہوئے کر لئیے جناب ایتھے ساں دا بھی پتہ نہیں چلتا کہ بندے نہ کدوں کی بن جاندہ ہے ساں دا بھی پتہ نہیں چلتا بندے نہ کدوں کی بن جاندہ ہے حضرات میں تواڈے سامنے آیت کریمہ جڑی پڑھی گئے اللہ کی ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا کہہ دو ذرا سبحان اللہ قربان جائیے جناب تواڈے سامنے آیت کریمہ پڑھیے اللہ رب کائنات نے کی ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ رب کائنات نے ارشاد فرمایا اے ایمان والیو مینوں منن والیو اے مینوں وحدہ لا شریک تسلیم کرن والیو اے میرے تے ایمان رکھن والیو میری طرف توبہ کرو انج دی توبہ کرو جناب جیڑی پکی ٹھکی توبہ ہوے جس تو بعد توبہ کرن دی ضرورت نہ رہے حضرات اللہ رب کائنات نے سانوں توبہ دی ترغیب دے ارشاد فرمائیے حضرات اسی دنیا گزارتے جانے ہاں دن رات اسی گزارتے جانے ہاں ساڈے شب روز گزرتے جانے لیکن جناب توبہ دی طرف ساڈی توجہ نہیں آتی جناب کدی کیڑے گناہ کرتے ہیں کدی کیڑے گناہ کرتے ہیں حضرات ہر چیز دی ایک جڑ ہوندی ہے ہر چیز دی ایک جڑ ہوندی ہے ساڈے گناہاں دے جناب جڑ کی ہے اللہ رب کائنات نے اس واسطے ارشاد فرمایا سورہ تکاثر دے اندر اللہ رب کائنات نے ارشاد فرمایا القاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون اللہ رب کائنات نے فرمایا جڑا قرآن دی تلاوت نہیں کرنے دا یہ مال دا لالچ جڑا مسجد دے نیڑے نہیں آن دیندا یہ مال دا لالچ جناب جڑا حلال نہیں کمان دیندا یہ مال دا لالچ جناب جڑا رشوت کھان تے مجبور کردا ہے یہ مال دا لالچ جناب جڑا بندے نوں غلط پاسے لے کے جاندا ہے یہ مال دا لالچ جڑا بندہ سود دے اندر مبتلا ہو جاندا ہے یہ مال دا لالچ جی وجہ تو جناب اسی سیدھے رستے تو ہٹ جانے ہیں اللہ رب کائنات نے دس دیتا ہے اے لوگو یہ مال دا لالچ جنہیں تھانوں غفلت دے اندر ڈال چھڑیا ہے اللہ رب کائنات نے فرمایا اے لوگو ساریاں چیزاں تے میں اس واسطے بنائیاں نے کہ جناب بندے دے کم آن بندے نو اپنے واسطے بنایا ہے کہہ دو ذرا سبحان اللہ فرمایا بندے نو میں اپنے واسطے بنایا ہے بندے نو میں اپنے واسطے بنایا ہے جناب اس واسطے جناب شاعر نے سانو سمجھا
واسطے کوشش کی ہے شاعر آکھدائے جانور حاضر سب تیری رضا کے واسطے بیٹھے ہو جانن والے بیٹھے ہو کدی انج ویکھیا کہ گندم بھی جو چنے اگ جان چنے بھی جو گندم اگ جائے جناب گنا بھی جو چری اگ جائے چری بھی جو جناب گنا اگ جائے مکئی بھی جو جناب تیلی اگ جائے تیلی بھی جو جناب مکی اگ جائے کدی نہیں ہویا بھول کے بھی کدی نہیں ہویا جو بھی جو وہی سامنے آندا ہے سوچو تے صحیح بندہ تے جناب دن رات گناہ کرے سوچے اللہ میں نو معاف کر دے گا دن رات بندہ جناب شراباں پیوے
سوچے اللہ میں نو معاف کر دے گا. دن رات جناب بندہ نشے دے اندر گزارے سوچے اللہ میں نو معاف کر دے گا. دن رات بندہ جناب چوریاں کرتا پھرے بندہ سوچے اللہ میں نو معاف کر دے گا. جناب دن رات بندہ جناب لوکاں دیاں حق تلفیاں کرے سوچے بندہ میں نو اللہ میں نو معاف کر دے گا. دن رات جناب بندہ لوکاں دے قرضے مار لے پھر سوچے اللہ میں نو معاف کر دے گا. جناب جدوں تیرے ہاتھ دا لگا بیج بدل کے پھل نہیں دے رہا تے اے لگا بیج کنے بدل کے پھل دے گا. لہذا بندیا اگر اللہ نو من دائیں اگر نبی پاک نو من دائیں پھر نمازاں پڑھنیاں پینیاں نے پھر قرآن دے نیڑے آنا پینا ہے پھر جناب رشوت چھڑنی پینی ہے پھر سود چھڑنا پینا ہے پھر جناب بیمہ چھڑنا پینا ہے پھر حرام کاریاں چھڑنیاں پینیاں نے پھر لوگاں دے قرضے واپس دینے پینے نے پھر لوگاں دیاں دل آزاریاں چھڑنیاں پینیاں نے پھر اپنے آپ دی ڈائریکشن نو سیدھا کرنا پینا ہے اپنی من مرضی دی زندگی چھڑنی پینی ہے تے سوچنا پینا ہے جگہ جی لگانے کی دنیا نہیں گئے جگہ جی لگانے کی دنیا نہیں گئے جگہ جی لگانے کی دنیا نہیں گئے یہ عبرت کی جا گئے تماشا نہیں گئے یہ عبرت کی جا گئے تماشا اور یہی تجھ کو دن گئے رہوں سب سے بالا وہ زینت نرالی وہ فیشن نرالا ارے جیا کریں گا گئے کیا یوں ہی مرنے والا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا جگہ ہی لگانے کی دنیا نہیں گئے یہ عبرت کی جا گئے تماشا نہیں گئے. کہہ دے ذرا سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق. کہہ دے ذرا سبحان اللہ. حضرات قربان جائے محبوب کریم دے دیوانیو اے میرے کول کتاب موجود ہے علامہ ابن کثیر دی تفسیر ابن کثیر یہ دے اندروں جناب روایتاں تواڈے سامنے رکھن لگا وا جناب حضرت عبداللہ بن شخیر اپنے والد صاحب تو بیان کر دینے کہنے نے قالا انتقیت الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو یقول القاکم التکاثر ویقول ابن آدم مالی مالی حلک وحلک من مالک الا ما اکلتا فافنیتا او لبستا فابلیتا او تصدقتا فامدیتا. قربان جائے حضرت عبداللہ بن شخیر اپنے والد صاحب روایت کر دینے انہوں والد صاحب کہنے میں چلا محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر آیا محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ آیت کریمہ تلاوت پہ کر دینے الہاکم التکاثر توانو غفلت دے اندر ڈال دیتا ہے اس چیز نے کہ مال ادھروں بھی لب جائے مال ادھروں بھی آ جائے
چھڑیا یا کسی نو صدقہ کر دیتا ہے جڑا تیرے واسطے اگے پہنچ گیا ہے۔ حضرات سانو سوچنا چاہیے اج مال دی زیادہ خرس نہیں سانو جناب کتنے رہ کے چلی گئی محبوب کریم صلی اللہ علیہ وسلم نہ اپنی دی جناب حقیقت بیان کی تھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ اپنے کی ارشاد فرمایا حضرت انس بن مالک کہنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نہ اپنی ارشاد فرمایا ہے یتبع المیت ثلاثۃ فرمایا جدو تسی بندے نو چار پائی تے رکھ کے لے کے قبرستان والے جاندے ہو فرمایا تین چیزاں بندے دے نال جاندیاں نے فیرجعو اسنان جامعہ تین نے آندیاں دو نے ایک اٹھے رہندیے فرمایا تین جاندیاں نے نبی پاک نے فرمایا جدو مردے نو لے کے جاندے ہو تین چیزاں جاندیاں نے فرمایا یتبعوہو اکلوہو فرمایا او دے گھر والے نال جاندے نے ومالوہو او دا مال نال جاندہ ہے وعملوہو اور او دا عمل بھی نال جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو یاد رکھنا جنہ دی خاطر گناہ کیتے نے وہ گھر والے بھی واپس آ جاتے نے جس مال دی خاطر تو اللہ نو بھول گیا ہے وہ مال بھی واپس آ جاتا ہے کلہ عملی اگے جاتا ہے کلہ عملی اگے جاتا ہے بے وفا دنیا پہ مت کر اعتبار بے وفا دنیا پہ مت کر اعتبار تو اچانک موت کا ہوگا شکار حضرات توجہ کرو محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو قربان جائیے مولا علی شیر خدا اسی نعرے سارے مار دیں مولا علی دے نعرے اسی سارے مار دیں اسی سارے منن والے مولا علی دے تے اسی اپنے آنوں بخشے بخشائے سمجھے بیٹھے ہیں تے مولا علی دی کیڑی گل ہے آپ فرماندے نے ما زلنا نشک فی عذاب القبر فرمایا سی ہمیشہ ذہن چ آندی سی یہ گل کہ عذاب قبر پتہ نہیں ہوئے گا کہ نہیں ہوئے گا عذاب قبر لوکاں نوں ہوئے گا کہ نہیں ہوئے گا کہندے ذہن چ گل آندی رہندی سی کہندے حتی نزلت الہاکم التکاثر حتی زرتم المقابر فرماندے نے حضرت مولا علی شیر خدا کہ جدوں اے آیت نازل ہوئی نا اے سورت نازل ہوئی الہاکم التکاثر حتی زرتم المقابر مولا علی فرماندے نے اس تو بعد شک رہا ہی نہیں بلکہ پاک ہو گیا کہ اس چیز دے اندر پاک ہو گیا کہ عذاب قبر ہوئے گا جیڑا ایدہ مستحق ہے انہوں عذاب قبر ضرور ہوئے گا استغفر اللہ معاذ اللہ پاک سانو اپنی حفظ و مان دے اندر رکھے اللہ پاک سانو ساریاں جناب غلط کاریاں غلط چیزاں تو اللہ پاک سانو محفوظ فرمائے پیارے محترم بھائیو دیکھو اگے روایتہ میں تواڈے سامنے رکھدا جا رہے ہیں قربان جائیے جناب محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو اللہ رب کائنات نے قرآن پاک دے اندر کی ارشاد فرمایا اللہ رب کائنات نے فرمایا ثم لا تسألن یومئذ عن النعیم اللہ رب کائنات نے ارشاد فرمایا ہے پھر تواڈے کو ضرور سوال کیتا جائے گا جیڑیاں نعمتاں میں تانوں دتیاں نے او دے بارے تواڈے کو سوال کیتا جائے گا جناب علامہ ابن کثیر نے ذکر فرمایا ہے ثم لا تسألن یومئذ عن شکر ما انعم به علیکم اللہ رب کائنات پوچھے گا میں تینوں صفت عطا کیتی سی دس سے دے بدلے تے تو
میرا شکر ادا کیتا یا نہیں کیتا، تو عبادت کیتیاں یا نہیں کیتیاں، میں دن رات تینوں سکھن دیتی ہے، میں تینوں سکون دیتا، دس میرا شکر ادا کیتا یا نہیں کیتا، دس میریاں عبادت کیتیاں یا نہیں کیتیاں۔ اللہ رب کائنات پوچھے گا میں تینوں رزق عطا کیتا ہے، یہ مدے مقابل تے دس تو شکر ادا کیتا یا نہیں کیتا، یہ دس جناب تو شکر دے نال میری عبادت کیتی یا نہیں کیتی۔ اللہ رب کائنات روز قیامت بندے نو اپنے سامنے کھڑے کر کے پوچھے گا اے میرے بندیا میرے سامنے آ جا، بندہ سامنے کھڑا ہوئے گا، اللہ فرمائے گا میرے بندیا دس کہ تینوں صحت دیتی، کہے گا یا اللہ گاں دیتی، اللہ فرمائے گا میں تینوں سکون دیتا، کہے گا یا اللہ گاں دیتا، اللہ فرمائے گا دس میں تینوں رزق دیتا یا نہیں دیتا، کہے گا گاں یا اللہ تو رزق بھی عطا فرمایا۔ اللہ رب کائنات فرمائے گا اے بندیا تو خود ہی پہ عمل دائیں، تینوں صحت بھی ملی ہے، تینوں رزق بھی ملے آئے، تینوں سکون بھی ملے آئے، اے بندیا تو خود کہنا ہے سارا کچھ ملے آئے، تیرے منگے تو بغیر تینوں صحت بھی دیتی ہے، تیرے منگے تو بغیر تینوں سکون بھی دیتا، تیرے منگے تو بغیر تینوں رزق بھی دیتا ہے، دس تو دے بدلے تے دے مدے مقابل کی کیتا ہے۔ ایتھے کھڑا ہو جا اپنی عبادتاں گنا، دس فجر کنی پڑھی ہے، دس زور کنی پڑھی ہے، دس عصر کنی پڑھی ہے، دس مغرب کنی پڑھی ہے، دس عشاء کنی پڑھی ہے، وہ چلے تے فرض نمازہ سی دس، اس تو علاوہ کنیاں پڑھیاں، اس تو علاوہ کیڑیاں عبادتاں کیتیاں۔ اگر بندہ سوال کرے گا، اگر بندہ کیوں کہے گا یا اللہ باقی چیزاں تے میرے تے فرض نہیں، پھر سوچو تے صحیح اگر اللہ نے کیوں کہہ چھڑیا پھر یہ چیزاں دینا بھی میرے تے کوئی فرض نہیں سی، تے اس وقت بندے دا کی بنے گا؟ اس وقت بندے دا کی بنے گا؟ حضرات آئیوں کر کے میاں مکمل وقت رحمت اللہ کی تعالی آپ نے سانو ایک گل سمجھایا، فرمان نے رات پوے سبحان اللہ۔ حضرات کیا بات ہے، محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ دے بارے جناب ایک روایت علامہ ابن کثیر نے نقل کیتی ہے، میں روایت دا خلاصہ تو اڈے سامنے رکھ دینا۔ حضرت سیدنا عبداللہ بن عباس فرماندے نے
کہندے نے میں حضرت عمر بن خطاب کو سنیا، کہندے نے کہ دوپہر دے ٹائم تے میں ایک دن گھروں باہر آیا، مسیتے آیا تے دیکھیا حضرت ابو بکر صدیق پہلے ہی مسجد دے اندر سن۔ تے مینوں کہن لگے کہ اے عمر خیر تے ہے کہ تسی پہلے ہی مسیتے آئے بیٹھے ہو۔ کہندے کہ اسی ٹائم نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ بھی حضرت عبداللہ بن عباس فرمانے نے کہ حضرت عمر بن خطاب نے مینوں دسیا، کہنے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ زور دے ٹائم تے نکلے، دیکھیا کہ حضرت ابو بکر صدیق مسجد دے اندر نے۔ نبی پاک نے پوچھیا کہ خیر تے ہے اس ٹائم مسجد دے اندر آئے ہو؟ کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی چیز دی وجہ تو جس چیز دی وجہ تو تسی آئے ہو۔ اور پھر حضرت عمر بن خطاب آپ خود آئے، محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے پوچھیا کہ عمر بن خطاب تو کاتوں آیا؟ آپ نے بھی وہی جواب عرض کیتا، کہنے نے کہ بہرحال اسی مل کے ایک باغ دے اندر چلے گئے، باغ والے نے بہترین قسم دیاں کھجوراں اتاریاں اور پانی سامنے رکھیا۔ کہنے جناب اسی تے ان کھجوراں بھی کھان لگے، اسی تے پانی بھی پین لگے۔ جدوں کھجوراں کھا لیاں، پانی پی لیاں، پانی پی لیا، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اے میرے غلاموں ھذا من النعیم الذین تسألون عنہ، فرمایا نبی پاک علیہ السلام نے کہ اے وہ نعمتاں نے جنہاں دے بارے پوچھیا جائے گا، سوال کیتا جائے گا۔ یعنی اسی ایک بھی لقمہ جڑا کھانے ہیں، چاہے وہ حلال ہے چاہے وہ حرام ہے، ہر چیز دے بارے سوال ہوئے گا۔ جناب ایتھے تے حلال بھی چھڈیا نہیں جا رہا، حلال دے بارے بھی جواب دینا پینا ہے، تے جے حرام کھادا ہوئے گا استغفر اللہ معاذ اللہ، پھر جواب کیویں بنے گا جناب؟ پھر جواب کیویں بنے گا؟ پھر تے سوچنا چاہیے کہ جناب ساری زندگی دی ڈائریکشن کی ہے، اسی جا کدھر رہے ہیں جناب، اسی کر کی رہے ہیں جناب؟ اشرف فقہ اکبر میرے ہاتھ دے اندر موجود ہے، ملا علی قاری رحمۃ اللہ تعالی علیہ آپ کی لکھ رہے نے مکتبۃ المدینہ دا مطبوعہ، جناب آپ نے روایتاں ذکر کیتیاں صفحہ نمبر 173، کہندے نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا قربان جائیے جناب، کہنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا من کان لہ مظلمۃ لأخیہ فلیتقللہ منہ اليوم، محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ہے لوگو ایک گل یاد رکھے آجے، جیس بھی کسے بندے دے اتے ظلم کیتا ہوئے، کس نے کسی دا حق ماریا ہوئے، کس نے کسی دی حق تلافی کیتی ہوئے، محبوب کریم نے فرمایا وہ آج ہی وہ دا حق واپس کر دے، آج ہی وہ دے پیسے واپس کر دے، آج ہی وہ دا قرضہ واپس کر دے۔ محبوب کریم نے فرمایا کیونکہ اس دن نہ پیسے کھون گے، نہ درہم کھون گے، نہ دینار ہوئے گا۔ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جدو بندے بولے چیزاں نہیں ہون گیاں، اللہ رب کائنات کی کرے گا؟ بندے دے نیک مال کٹ کے اس بندے دے نامہ مال دے اندر ڈال دے گا، اور اگر کسی بندے دے کول نیکیاں نہیں ہون گیاں، اللہ رب کائنات اس بندے دے گناہ پکڑے گا، پکڑ کے اس دے اتے ڈال دے گا۔ حضرات سانو سوچنا چاہیے اج جناب اسی اٹھتے ہیں کسی نے پیسے مار لینے ہیں، اٹھتے ہیں کسی کا قرضہ دبا لینے ہیں، اٹھتے ہیں جناب کسی دیاں غیبتاں کرتے ہیں، اٹھتے ہیں کسی دیاں چوریاں کرتے ہیں جناب، اٹھتے ہیں جناب کسی نو گالاں دینے ہیں، اٹھتے ہیں کسی دی بے عزتی کر دینے ہیں، اٹھتے ہیں کسی دی دل آزاری کر دینے ہیں جناب۔ ساڈا کی بنے گا؟ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمائے، آپ نے صحابہ کرام نے کولو پوچھے آئے اے میرے صحابہ کرام اگے تے تسی میرے کولو سوال کر دے ہو، اج میں تواڈے کولو سوال کرنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا دسو مفلس کون ہے، دسو مفلس کون ہے؟ صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ مفلس وہ بندہ ہوندا ہے ساڈیاں نظراں دے اندر جہدے کول پیسے نہ ہون، جہدے کول روپیے نہ ہون، جہدے کول درہم نہ ہون، جہدے کول دینار نہ ہون۔ محبوب کریم
कड़े होएगी, कदी इन्हों गाला कड़ियां होणगियां, वाका दा कदी इहदे ते तोहमत लगाई होएगी, कदी ओहदे ते तोहमत लगाई होएगी। वो ये पेंज करदा रहा है, ये पेंज करदा रहा है, तू नहीं जानदा इहदे बारे, इंज करदा रहा है। नबी पाक ने फरमाया वा आकला माला गादा, कदी इहदे कोलों कर्जा लेके खा गया, कदी इहदे कोलों कर्जा लेके खा गया। वसफा का नवा गादा, फरमाया कदी इहदा खून बहा दिता, कदी ओहदा खून बहा दिता। वा तरवा गादा, कदी इन्हों चंड मारी, कदी इन्हों चंड मार दिती है, कदी इन्हों मुक्का मारिया। नबी पाक ने फरमाया है इहदे कोल रोज़े भी होणगे, सदका खैरात भी होएगा, नमाज़ां भी होणगियां। होएगा कि नबी पाक ने फरमाया फयोता गादा मिनका सनातिगी व आदा मिनका सनातिगी। फरमाया कि अल्लाह पाक ओदियां नेकियां लेगा, नेकियां लैके जिन्हों गाल कड्डी सी उन्हों देवेगा, नेकियां लैके जिहदे ते तोहमत लगाई सी अल्लाह उन्हों नेकियां दे देवेगा, नेकियां लैके जिन्हों जनाब जेदा कर्जा मारिया सी उन्हों एदियां नेकियां दे देवेगा, जेदा खून बगाया सी उन्हों नेकियां दे देवेगा, जेदे चंड मारी सी थप्पड़ मुक्का मारिया सी अल्लाह उन्हों नेकियां दे देवेगा। अगर नेकियां पूरियां ना होइयां अल्लाह ओदे गुनाह चुकेगा, इहदे सिर ते डाल देवेगा। फरमाया जा हुण दोज़ख च चले जा। सानू सोचना चाहिए है जनाब साडी जिंदगी किंज दी गुजरती जाती है। दिला गाफिल ना वो यकदम ये दुनिया छोड़ जाना गए। दिला सानू सोचना चाहिए साड़ी जिंदगी किवें पई गुजरदी है। जनाब अपनी जिंदगी के मुआमलात ते शुभ रोज़ ते सानू गौर करना चाहिए। कुर्बान जाइए महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के दीवाने हो। महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि इन्नी अराम आला तराउना, ऐ मेरे गुलामों मैं वो कुछ वेखदा जो तुसी नहीं वेखदे, वासमाउ माला तस्माऊना, मैं वो कुछ सुनदा जो तुसी नहीं सुनदे। फरमाया कि अत्तत समाऊ व हुक्कलहा अंत आइता, फरमाया कि आसमान चिर चिर करदा है, फरमाया हक को चिर चिर करे। वल्लज़ी नफ्सी बियदिही,
ما فیہا موضع اربعۃ اصابع الا وملک وادع جبہتہ ساجد للہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس رب کائنات دی قسم جہدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، فرمایا کہ 4 انگل دے برابر بھی جگہ نہیں جتھے رب دے فرشتے اپنے پیشانیاں رکھ کے اللہ دی بارگاہ چ سجدہ نہیں پہ کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا واللہ لو تعلمون ما اعلم، فرمایا کہ اگر تسی بھی وہ جان دے جو میں جاندا، فرمایا لا ضحکتم قلیلا ولا بقیتم کثیرا، فرمایا پھر تسی تھوڑا ہس دے پھر زیادہ روندے، فرمایا کہ ہر شے تسی چھڑ دین دے۔ قربان جائیے جناب، محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں، ساڑھی زندگی کس طرح پہ گزر دیئے۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ کی تعالی علیہ، آخری گل آپ دی عرض کرانگا، حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ کی تعالی علیہ آپ کی ارشاد فرماندے نے، آپ دے بارے علماء ارشاد فرماندے نے کہ آپ نے توبہ کیوں کیتی، فرماندے نے کہ آپ دی توبہ کرن دے اندر 2-3 جھٹکے لگے، 2-3 وجہ بنیاں جنہ وجہ تو حضرت ابراہیم بن ادہم نے توبہ کیتی۔ آپ وقت دے بہت بڑے بادشاہ سن، آپ بادشاہت چھڑ کے فقیری لین دے طرف آ گئے، وہ دی وجہ آپ فرماندے نے، علماء فرماندے نے کہ ایک دن آپ اپنے محل دے اندر بیٹھے، اکلے بیٹھے، جناب دروازہ لگا ہویا، رات دا ٹائم ہے، تو جناب انج لگے جویں اتے کوئی دوڑدا پھردا، آپ نے تھلیوں آواز دیتی کون ہے جڑا اتے دوڑدا پھردا؟ قربان جائیے جناب حضرت ابراہیم بن ادہم آپ تھلے بیٹھے ہوئے نے، اتے کوئی دوڑدا ہے، اس طرح محسوس ہے جس طرح کوئی دوڑدا پیا ہے۔ آپ نے تھلے آواز بلند کیتی ہے، کون ہے جڑا اوپر پیا دوڑدا ہے؟ چھت دے اتے کون ہے؟ اوپر والے نے آواز دیتی ہے میرے اونٹ گواچ گئے نے، میں اپنے اونٹ پہ اللہ بداواں جناب۔ جدوں یہ گل کیتی ہے، جدوں میں اونٹ پہ اللہ بداواں گل کیتی ہے، تھلیوں جناب بادشاہ ابراہیم بن ادہم بولے نے، کہن لگے کدی اونٹ بھی چھتاں دے اتے چڑھے نے، کدی اونٹ بھی چھتاں دے اتوں لبے نے۔ اوپر والے بندے نے آواز دیتی ہے دس اگر اونٹ چھتاں تے نہیں لبدے، دس ایتاں دے تخت دے اتے بیٹھ کے رب بھی لبدا ہے۔ اگر اونٹ چھتاں دے اتے نہیں لبدے، دس اس طرح دے تخت دے اتے بیٹھ کے کدی رب بھی لبدا یا نہیں لبدا۔ حضرت ابراہیم بن ادہم آپ دا وقت گزردا جا رہا ہے۔ ایک دن جناب اپنے محل دے اندر بیٹھے ہوئے نے، بڑے بڑے جلاد سامنے نے، بڑے بڑے جناب سیکورٹی گارڈ سامنے کھڑے ہوئے نے۔ ایک بڑا کڑیل جوان چلدا چلدا آ رہا ہے، سیکورٹی گارڈ کے کوئی روکن واسطے اونے خط کیتا، بندے ادھر کندا چ جا لگے، ادھر ہاتھ ماریا، ادھرلے بندے بھی پڑے ہوئے، کس نے اندر جرت طاقت نہیں اس بندے دا رستہ ڈک سکے جناب۔ وہ بندہ چلدا چلدا اگے آیا ہے، بادشاہ دے پلنگ دے قریب آ کے آپ ہی تھلے بہ کے آئے، آپ ہی لیٹ کے آئے۔ بادشاہ پوچھدا ہے او تو کون ہے جڑا اے جسارت پیا کردا ہے؟ کہنے لگا میں تے ایک مسافر ہاں۔ کہنے لگا اچھا مسافر ہے، جا کے مسافر خانے دے اندر رات گزار، یہ کوئی مسافر خانہ ہے؟ کہنے لگا نا بادشاہ نہ بول، یہ مسافر خانہ ہے۔ بادشاہ کہنا ہے تو کنے کہنا ہے مسافر خانہ ہے؟ کہنے لگا ہے بادشاہ دس تیرے تو پہلے کون سی؟ بادشاہ کہنا ہے میرا باپ، اس تو پہلے کون سی؟ میرا دادا، اس تو پہلے کون سی؟ میرا پردادا۔ کہنے لگا بادشاہ چلا لگدا ہے جتھے ایک جاوے دوجا آ جاوے، دوجا جاوے تیجا آ جاوے، انہوں کی کیا جانا ہے؟ مسافر خانہ ہی کیا جانا ہے۔ بادشاہ دے دل تے چوٹ لگی ہے، بادشاہ دے دل تے چوٹ لگی ہے۔ بادشاہ سوچن تے مجبور ہو گیا، جناب دو واقعے گزر گئے نے، تیسرا جناب ایک وقت ایسا آیا ہے روزانہ کی ہوندہ سی، بادشاہ نے جدو سونا ہوندہ سی، جدو بادشاہ نے لیٹنا ہوندہ سی، سونا ہوندہ سی، جناب کی کیتا جاندہ سی۔ ایک جناب کنیز نو آڈر سی، وہ
کیتا ہے دلا چکیا سوٹا چکیا ہے کھچ کے کنیز نو ماریا سوڑ کے کنیز نو ماریا جدو کنیز نو ماریا ہے بجائے اس نے کہ کنیز روے اٹھ کے ہسنا شروع ہو گئی ہے بادشاہ کہندا ہے اینی زور دے نال میں سوٹا ماریا تو روئی نہیں بلکہ ہسنا شروع کیتا ہے ایدی وجہ کی ہے بادشاہ کہندا سوٹا انی زور نہ میں ماریا سوٹا بجے تے بندے نو ہوش نہیں رہندی انی زور دے نال جڑا سوٹا بجا تے میں حیران کہ توں بجائے رون دے تو ہسنا شروع ہو گئی ہے ایدی وجہ کی ہے جناب اس کنیز نے جواب کی دیا جواب کی دیتا میاں محمد بخش آپ نے دا ترجمہ کیتا کہہ دے ذرا سبحان اللہ قربان جائیں جناب میاں محمد